لاہور پریس کلب دی چھتر چھاویں جوائنٹ ایکشن کمیٹی نے دنیا گروپ دے خلاف بھرویں احتجاج دی کال دتی اے۔ اس توں پہلاں دنیا گروپ دے منت ترلے پاروں احتجاج ملتوی کر دتا گیا سی، پر میاں عامر ہوری ورکر بحالی توں صاف مکر گئے۔ جتھے تک تعلق ہے میاں عامر محمود دی اس گل دا کہ اس اپنے ملازمین نوں فارغ کیتا ہے، میں سمجھنا کہ انتہائی شرمناک گل ہے۔ میرا تعلق چونکہ خود اک میڈیا نال ہے اور میں میڈیا مالک ہون دے ناطے سمجھنا واں کہ کوئی ایسا بحران نہیں سی جیہدی وجہ توں کارکناں نوں فارغ کیتا جاندا۔ میاں عامر محمود نودلتیا بندہ ہے اور اوہدے کول اچانک سرمایہ آیا ہے۔ اس واسطے اوہنوں نہ تے کارکن دی عزت دا خیال ہے تے نہ اپنی عزت دا خیال ہے۔ میں تاں سمجھنا کہ تمام ورکر تنظیماں نوں مل کے ایسے خونخوار تے حرام خور مالکان دا محاسبہ کرنا چاہیدا ہے اور کسے وی شکل چ اس وقت تک ایہناں دے خلاف تحریک نوں بند نہیں کرنا چاہیدا جنا چر ملازمین نوں بحال نہ کر لین۔ میں اپنے ولوں یقینی گل ہے، اس گل دا اظہار وی کرنا واں اور ایکشن کمیٹی نوں اپنے ولوں مکمل تعاون دا یقین دواندیاں ہویاں آہنا واں کہ میں اوہناں دے نال ہاں بطور میڈیا مالک ہون دے باوجود، اور اسی اس تحریک واسطے درمے قدمِ سخن اوہناں دے نال ہاں اور اوہناں دی مدد واسطے تیار ہاں۔ دنیا گروپ دے مالک میاں عامر نے غربت توں امارت تیک دا سفر تاں طے کیتا، پر اوہناں دے دل اندر اپنے پیو جیہی زندگی گزارن والیاں سفید پوشاں لئی کوئی رحم نہیں آیا۔ میاں عامر محمود کارکناں دے استحصال وچ اینا اگے نکل گیا ہے کہ ہن ایہنوں اپنی رسوائی دا وی خیال نہیں۔ اس نودولتیے نے کارکناں دے چلھے ٹھنڈے کر کے ایہہ سمجھ لیا ہے کہ جیویں رزق روٹی دا وارث ہی ایہہ وے۔ میں ایہنوں دسنا چاہنا واں کہ رزق روٹی دے نال نال عزت وی رب دے اختیار وچ ہے، تے جے تسی ماڑے تے لسے بندے لئی مصیبتاں پیدا کرو گے تے تہاڈے متھے اتے وی نیک نامی نہیں رہوے گی۔ جوائنٹ ایکشن کمیٹی دا فیصلہ کارکناں دے حق اندر سب توں وڈی آواز ہے، تے اسی سب رل مل کے ہن اس نکے فرعون نوں دساں گے کہ کارکناں دا معاشی قتل کر کے کوئی آپ وی سکھ دی نیندرے نہیں سوں سکدا۔ کارکناں دا معاشی قتل کرن والے میاں عامر دے اندر دا فرعون اپنی تسکین لئی اک پاسے تاں ورکراں دیاں تنخواہاں نوں چک مار رہیا اے تے دوجے بنے ڈریکولا بن کے ایہناں دے معاش دا لہو وی پی رہیا اے۔ جوائنٹ ایکشن کمیٹی دی سربراہی لاہور پریس کلب دے صدر اعظم چوہدری صاحب کر رہے نیں۔ اوہناں نے اس توں پہلے اک دفعہ پروٹیسٹ دی کال دتی سی، جیہدی وجہ نال میاں عامر، PBA دے جیہڑے چیئرمین سن، اوہناں نے اعظم چوہدری صاحب نوں اک کسے حوالے نال درخواست کیتی کہ ساڈی گل بات نیگوسی ایشن دے ذریعے کیتی جائے۔ اعظم چوہدری صاحب نے اوہناں نوں ٹائم دتا، اوہناں دی نیگوسی ایشن ہوئی، گل بات ہوئی۔ اعظم چوہدری صاحب نے اپنے مطالبات جیہڑے ہیگے سن، اوہ پیش کیتے سن کہ تنخواہاں دی کٹوتی دے حوالے نال اور ورکرز دی بحالی دے حوالے نال، جس حوالے نال میاں عامر محمود نے اک دن the time منگیا سی اور جس وقت میاں عامر محمود نے اک دو دناں دے ٹائماں توں بعد اوہناں نوں مناسب جواب نہ دتا تے اس توں بعد اوہناں نے نویں پروٹیسٹ دی اک کال دتی ہے، جیہدے وچ تمام UJs، PFUJ، ایمرا، اینکا، ایمپرا، جتنی UJs ہیگیاں لاہور دی جوائنٹ ایکشن کمیٹی دے نال اتحادی نیں، اوہ شرکت کرن گیاں اور اعظم چوہدری دی کال نوں بیک کرن گیاں۔ جوائنٹ ایکشن کمیٹی نے اعلان کیتا ہے کہ اوہ ہر اس ادارے دا گھیراؤ کرے گی جیہڑا ورکراں دے استحصال دی پالیسی اپنائے گا۔